میری بہن آؤ نا اج نانا جان دے دربار تے جا کے اسی عرضیاں پیش کر آئیے آخری سلام پیش کر آئیے نانا جان دے دربار تے حاضری دیتی حاضری پیش کر کے امام علی مقام علیہ السلام آپ دی آنکھیاں مبارک آنسو جاری ہو گئے عرض کرنے لگے نانا اج تیرے شہر مدینے دیاں گلیاں دی بہار حسین تیرا شہر چھڑ کے جا رہا ہے نانا تیرے حسین دے اتے اوکھا مرحلہ آ گیا او حسین جیڑا تیری دھی دے ویڑے وچ روے تے یا رسول اللہ تسی بےتاب ہو جاؤ تے جا کے اپنی شہزادی نو فرماؤ اے میری بیٹی فاطمہ حسن و حسین نو رون نہ دیا کر جدوں اے روندے نے میں محمد نو تکلیف ہوندی جدوں اے روندے نے جدوں میں روندے نے میں محمد مصطفیٰ نو تکلیف ہوندی ہے یا رسول اللہ آپ دے دین دی خاطر اج حسین جا رہا ہے او حسین جا رہا ہے جبریل حاضر ہویا سونا نبی یا پتر ابراہیم دے دے یا نواسا حسین دے دے تے یا رسول اللہ تسا اپنے اس دوترے دے اتے اپنے بیٹے نو آ رہا آیا یا رسول اللہ آپ دے اس نواسے مامو جان حضرت ابراہیم علیہ السلام دی اس قربانی دے اتے حسین 72 تنہ نو شہید کروان جا رہا ہے 72 واری رائے اللہ دی وکیا دوئے امام دی تیرا مولا پھر بھی صبر کر ٹکیا یا رسول اللہ جی یزیدیاں نے تیرے اس حسین نو مدینے چو نکلن تے مجبور کیتا ہے جیڑا حسین کدے توڑیاں کندیاں تے سوار ہوندا آیا جیڑا حسین کدے مسجد نبوی وچ ہوندا آیا یا رسول اللہ آپ اپنا خطبہ چھڑ کے حسن و حسین اٹھا کے سینے نہ لا کے تے خطبے دا موضوع عظمت حسینین رکھ دیں جو حسین جا رہے ہیں یا رسول اللہ جو حسین جا رہے ہیں جیڑا آپ دی پشتے آپ دے حالتے سجدہ وچ سوار ہویا یا رسول اللہ سجدہ اتنا لمبا آپ نے فرمایا اتنا لمبا فرمایا 10 تسبیحاں پڑھ چھڑیاں 20 تسبیحاں پڑھ چھڑیاں 30 تسبیحاں پڑھ چھڑیاں 40 تسبیحاں پڑھ چھڑیاں پچھے صحابہ سر اٹھا کے دیکھ دینے متا روح نہ قبض ہو گئی ہوئے لیکن جیڑا صحابی وید ہے حیران رہ جاندہ ہے اس سجدہ لمبا روح قبض ہون دی وجہ تو نہیں اس سجدہ لمبا حسین دی سواری دی وجہ تو اس سجدہ لمبا حسین دی سواری دی وجہ تو ہیں یا رسول اللہ آپ نے 72 تسبیحاں پڑھیاں آج ایک ایک تسبیح دے بدلے میں ایک ایک وفادار قربان کرن جا رہا نانا پاک دی قبر وچ آواز آئی بیٹا حسین میں تے تینوں گود وچ بٹھا کے پہلے دن تو اے دعاواں دتیاں نے مولا جدوں حسین دے اتے کربوں بلا دیا مصیبتاون اللہم آتل حسین صبرا جدوں حسین دیا ہتھاں دے وچوں اصغر دے گلے تے فرمل تیر مارے میرا حسین او تو ہی صبر کرے تے آکھے لے سجنا اساں توڑ نبائی تے جان دیتی رات تیرے حشر دیاڑے شرماتے نو ہن رکھ لئی پردے میرے اللہ اکبر نانا پاک دے دربار تے حاضری پیش کیتی ہے پیش کرن دے بعد اپنی امی جان دے روزے تے آئے نے آپ دی قبر تے آئے نے سران دی پاسے امام حسین بہ گئے نے پوان دی پاسے بی بی زینب بہ گیاں نے عرض کر دینے دوے بین برا امی جان آج اسی نانا پاک دا شہر چھڑ کے جا رہے ہیں آج اسی نانا پاک دا شہر چھڑ کے آپ دے ابا جان دے دین دی خاطر جا رہے ہیں آپ دے ابا جان دے اسلام دی خاطر جا رہے ہیں امی جان سانو اجازت دیتی جائے ماں دی جناب والا قبر تے حاضری دے کے جا رہے نے ماں حسین عرض کر دینے ماں بچیاں کولوں کدے پل چکو جاندی ہے کدے زندگی دے اندر میرے طرفوں دل دکھیا ہوئے تے معاف کر دینا پڑھ فاتحہ دی
قبر تے او آقا شاہ حسین پکار دینے بولیا چالیا معاف کر دیو اے سلام آری وارد نے ماں دی قبر دیتے